نبیاں دیاں امتاں دیاں جدو طویل عمراں دیکھیاں انہاں دے عمال دیکھے کسے دی عمر 500 سال کسے دی عمر 1000 سال کسے دی 1500 اور کسے دی عمر 2000 سال سرکار نے جدو عمرہ اتنا لمبیاں دیکھیاں اللہ کے محبوب علیہ السلام نے عرض کیتا کہ باری تعالیٰ اینا دیاں عمرہ اتنا لمبیاں لیکن حضور نے اپنی امت دی عمر کو بھی ملاحظہ فرمایا میرے آقا نے تیری بھی عمر کو ملاحظہ فرمایا میرے آقا نے میری عمر کو بھی دیکھا اور اگے جناب والا مشکاہ شریف کی حدیث سن اللہ کے محبوب علیہ السلام نے قیامت تک جتنے جنتی سن اللہ کے محبوب نے ہر جنتی کو دیکھا اس کے ابے کو اللہ کے محبوب نے دیکھا اور قیامت تک پیدا ہونے والے ہر جہنمی نے دیکھا اور ہر جہنمی کے ابے کو دیکھا مطلب ہے کہ ہر نبی دی امت دی عمر کو جب اللہ کے محبوب نے ملاحظہ فرمایا رب دی بارگاہ دے وچ عرض کیتا کہ باری تعالیٰ میری امت دی عمر بڑی تھوڑی ہے انہاں دیاں عمراں بڑیاں طویل ہیں میری امت کس طریقے اعمال دے اعتبار دے نال انہاں دے برابر ہو سکتی ہے اللہ پاک کے کائنات نے فرمایا میرے حبیب پریشان ہونے کی ضرورت نہیں ہے تمہاروں میں رمضان کا مہینہ تو عطا فرمایا تیرا امتی میرا بندہ روزہ رکھ کے جدو عالم دین کی خدمت میں جاوے گا عالم دجا کے درس سنے گا عالم دجا کی بات سنے گا یا اور کسی بھی ذکر اللہ کی مجلس میں بیٹھے گا جتنے قدم چل کے جاوے گا اللہ فرماتا ہے محبوب میں ہر قدم دے بدلے ایک سال کی عبادت دا ثواب عطا کراں گا انہاں دے ایک مار کے دن انبار کر دے سبحان اللہ اونچی آواز دے نال میرے نبی دے غلاموں آقا علیہ السلام دے امتیو اللہ تبارک و تعالیٰ دے محبوب علیہ السلام ہن جدو ہوے گا قیامت دا دن اے منظر میرے نبی نے بیان فرمایا پہلیاں امتاں دا رزلٹ بولے گا انہاں دے نتیجے دا اعلان ہوے گا حکم ہوے گا کسے دے نامہ اعمال دے وچ 500 سال دی عبادت دا ثواب کسے دے نامہ اعمال دے وچ 1000 سال دی عبادت دا ثواب کسے دے نامہ اعمال دے وچ 1500 تے 2000 سال دی عبادت دا ثواب میرے آقا نے فرمایا او امتاں فخر کرن گیاں کہ ساریاں عمرہ اتنا لمبیاں نے اے حضور دی امت دی عمر تھوڑی ہے اے ساڈے نال کدے اعمال دے اعتبار دے نال برابری نہیں کر سکدے جدو رزلٹ بولے گا نتیجہ جدو بولے گا محبوب خدا دی امت کا جدو اعلان ہوئے گا توجہ کرنا فرشتے اعلان کرن گے فلاں دے نامہ اعمال دے وچ 1,00,000 سال دی عبادت دا ثواب کسے دے نامہ اعمال دے وچ 2,00,000 سال دی عبادت دا ثواب لکھاں دے حساب نال جڑے ساڈے جڑے پاپی تے گناہگار ہون گے انہاں دے نامہ اعمال دے وچ بھی ہزاراں سالاں دی عبادت دا ثواب ہوے گا او کلمہ ایک دوسرے نوں کہن گیاں انج کیویں ہو سکدا ہے انہاں دیاں عمراں تھوڑیاں نے ثواب ساڈے تو کس طریقے زیادہ اجر جا رہے ہیں اس وقت قدرت کی طرفوں اعلان ہوے گا کہ اے انبیاء دی مخلوق اے میرے آخری نبی دی امت ہے میرے محبوب نے اعلان رحمت کیتا سی جمعہ المبارک جناب والا سنن واسطے آن والے توجہ کرنا محبوب خدا فرمان کے میں اپنی امت میں اعلان رحمت کیتا سی اے میرا امتی جدو اپنے گھروں خضوع کر کے چلدا سی اللہ کی رحمت دے فرشتہ دیا نظرات میرے غلام دے قدماں تے ہو گیا سن ایک قدم اٹھاتا سی فرشتے قدم نوٹ کرتے سن میں اج ہر قدم دے بدلے انہاں نے ایک سال دی عبادت دا ثواب عطا فرمایا پتہ چلدا ہے ساڈے نبی نوں اللہ نے ایک عزت عطا فرمائی ہے حضور پہلے نبیاں دیاں قوماں دیاں عمراں بھی جانتے نے حضور نے آدم علیہ السلام دی عمر دا پتہ نوح علیہ السلام دا پتہ انہاں دی قوم دی عمر دا پتہ
نال سارا کچھ جان دے تے پہچان دے نے آپ بابے احمد رضا دی گل کریے آپ نے بڑے سونے انداز دے وچ نقشہ کھینچا آپ فرماتے نے سرے عرش پر سرکار اچھا اے بھی یاد رکھو سرکار نو بھی پتا ہے کیڑا بیٹھا ہے آیا تے کیڑا نہیں حضور نو بھی پتا ہے کیڑا بندہ کس دلی ارادے دے نال بیٹھا ہے ساڈے نبی ساڈے دلاں دے ارادہ نو بھی جان دے میرا موضوع نہیں میں ورنہ اس بارے گل کردا تے جیڑا بندہ مجبوری نال ہولی ہولی سبحان اللہ کہندا ہے سرکار اونوں بھی جان دے تے اللہ دی قسم جیڑا خوش ہو کے کہندا ہے سرکار اونوں بھی جان دے سبحان اللہ مولانا عبدالرحمان جامی والی گل تے ایک باری ذرا محبت دے نال پڑھو سرے عرش پر ملک